فاطمہ علی دے گھر جا رہی ہے، دن سوکھے گزرن تے پھر بھی اتھے ہی زندگی گزاری، دن اوکھے گزرن تے پھر بھی اتھے ہی زندگی گزاری، کھانا مل جائے تے پھر بھی علی دے گھر روی، کھانا نہ ملے تے پھر بھی علی دے گھر روی۔ ایتھے تے سبق پڑھان دینے کہ جناب نہ اگلے کر تھوڑی جی پریشانی ہوئے فوراً واپس آ جانا، سانوں کال کر دینا، ساڑھے گھر کیڑے دانے موک گئے، ساڑھے گھر کوئی دانے موک گئے، اسی کوئی غریب ہاں، اسی کوئی تیرا منگرو لایا ہے، جدو تھوڑی جی پریشانی بنے سانوں تو حکم کرنا ہے تیرے پرا سرتے نے تے ماما کئی ماما تیاں دے کار اجاڑ دینی، جی منٹ منٹ دی گل ہوندی نا پیچھے منٹ منٹ دی سروس، ایمیں دے کار زیادہ دیر نہیں واسطے، منٹ منٹ دی گل مانو دسنی انج ہو گیا انج ہو گیا انج ہو گیا، پھر اخبارہ چھپ دیاں نے پر کار نہیں واسدے، عدالت جاندیاں نے پر کار نہیں واسدے، پنچایتاں ہوندیاں نے پر کار۔ اللہ الرحمن الرحیم وقرن فی بیوتکن ولا تبرجن تبرج الجاہلیت الاولی وَأَقِمْنَا الصَّلَاةَ وَآتِينَا الزَّكَاةَ وَأَطِعْنَا اللَّهَ وَرَسُولَهُ إِنَّمَا يُرِيدُ اللَّهُ لِيُذْهِبَ عَنْكُمُ الرِّجْسَ أهل البيت ويطهركم تطهيرا آمنت بالله صدق الله العظيم حسن و حسین جنتی جنتی سارا گھرانا حسن و حسین جنتی جنتی سارا گھرانا ملک آل رسول دے ملک آل رسول دے دوزخ دے وچ ہے جانا حسن و حسین جنتی جنتی سارا گھرانا زہرا دی گودی اندر پرورش جنہاں نے پائی ہے درد دل دے جانی جانے ساری خدائی زہرا دی گودی اندر پرورش جنہاں نے پائی ہے درد دل دے جانی جانے ساری خدائی صدیق موڈ چایا صدیق موڈ چایا ویکھو سونا یارانا حسن و حسین جنتی جنتی سارا گھرانا حسن و حسین کھیڈن کھیڈن حسن و حسین کھیڈن کھیڈن حسن و حسین کھیڈن آقا بنے سواری حسن و حسین کھیڈن آقا بنے سواری صحابہ تے اہل بیت دی پکی تے سچی یاری صحابہ تے اہل بیت دی پکی تے سچی یاری ہر ویل پڑھ دے رہی دے ہر ویل پڑھ دے رہی دے قرآن دا ترانہ حسن و حسین جنتی جنتی سارا گھرانا
منکر آلے رسول دے دوزخ دے وچ ہے جانا حسن و حسین جنتی جنتی سارا گھرانا ہر قسم دی حمد و ثنا کبریائی بڑھائی وحدائی یکتائی اللہ رب العالمین دی بابرکت ذات واسطے خاص انگنت لا تعداد درود و سلام سید کونین امام الحرمین خاتم النبی جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وصحبہ وسلم تے ہون میرے دوستو بھائیو بزرگو پردے اندر بیٹھ کے سننے والی عزت دی لائق احترام دی لائق اسلامی روحانی پردہ نشین میری ماؤں اور بہنوں اللہ وحدہ لا شریک دا بہت بڑا احسان ہے جس اللہ تعالیٰ نے دنیا دی بھیڑ اندروں نکال کے اپنے پاک اور مقدس کار اندر جمع ہو کے اپنے وقت نو قیمتی بنام دی توفیق نصیب فرمائی دعا ہے اللہ تعالیٰ ساڑا آنا بیٹھنا قرآن و حدیث دی گفتگو سننا سنانا اپنی بارگاہ اندر قبول فرمائے اللہ پاک ساڑیاں کمیاں کوتاہیاں کمزوریاں غلطیاں خطاماں اپنی رحمت نار معاف فرمائے جنہ بھائیوں نے اس بزم نو سجایا ایدے اندر تعاون کیتا حصہ پایا بھائی خلیل صاحب دیگر انہ دے رفاقہ دوست احباب اللہ تعالیٰ سارے بھائیوں دے کاروبار مالو جان اندر رزق اندر خیر و برکت دا نزول فرمائے اللہ رب العالمین ساڑی دنیا میں سونی بڑھائے تے ساڑی آخرت بھی سونی بڑھائے میرے تو قبل میری جماعت دے مایا ناز خطیب بلبل قرآن واضح شریفیان خطیب اسلام حضرت مولانا حبیب الرحمن مدن پوری صاحب نے بڑا ہی جاندار شاندار اور مدلل خطاب فرمائے دعا ہے اللہ تعالیٰ اس میرے بھائی دے علم اندر عمر اندر عمل اندر برکت فرمائے قرآن مجید اندر جس مقام ذیشان میں تجھا آواب دے سامنے تلاوت کیتا ہے ادھے اندر اللہ تعالیٰ نبی پاک دے گھرانے دا تذکرہ خیر فرمان دے آپ دے گھرانے دے اندر آپ دے اہل بیت اندر آپ دیاں بیویاں شامل آپ دے اہل بیت اندر آپ دیاں بیٹیاں شامل آپ دے اہل بیت اندر حسنین کریمین شامل آپ دے اہل بیت اندر حضرت علی رضی اللہ تعالی عنہ شامل اے پھلان دے گلدستے دے وچوں میں جس ہستی دا تذکرہ خیر کرنا چاہنا انہاں دا نامی اسم گرامی سیدہ فاطمہ الزہراء بولو رضی اللہ تعالی عنہ نبی پاک دی شادی سیدہ خدیجہ الکبریٰ رضی اللہ تعالی عنہ دے نال ہوئی خدیجہ دے بدن وچوں اللہ نے پہلے بیٹا تا فرمایا جدا نام میرے پیغمبر نے قاسم رکھے جیدی وجہ تو آپ دی کنیت ابو القاسم ہے اے بچہ بچپن اندر ہی اللہ نو پیارا ہو گیا پھر اللہ نے بیٹی عطا فرمائی ادا نام میرے نبی نے سیدہ زینب رکھی پھر اللہ نے بیٹی عطا فرمائی ادا نام میرے نبی نے سیدہ رقیہ رکھی ساڑھے ہاں کسے کار دو تیاں پیدا ہو جانا تے لڑائی شروع ہو جاندی ہون تی نہیں ہون پتر ہی پیدا ہونا چاہیے سانو وارث چاہیے جے تیسری بیٹی پیدا ہو جائے تے کہیں تے ستھر پا کے بہ جاندے اے تو اڈے علاقے جو کٹ ہوئے گا ساڑھے راوی دے علاقے جو اکثر ہی بھی ہوندے
جہالت اجے بھی اس حد تک کہ تین دھیاں پیدا ہو جان تے بیبیاں آ کے افسوس کر اللہ دا حکم جی رب دی مرضی. میرے نبی پاک دے گھر اندر تیسری بیٹی بھی پیدا ہوئی ہے، دا نام ہے سیدہ ام کلثوم رضی اللہ تعالی عنہا. تے میرے نبی پاک نے متھے وٹ نہیں پایا. آپ نے یہ نہیں آکیا ختیجہ میں اللہ دا نبی ہاں تے میں وارث چاہیے. آپ نے میڑے نہیں مارے تیرے جو دے پتر پیدا ہی نہیں ہونا. آپ نے انج بھی نہیں آکھیا چل تین دھیاں تے ہو گئی اگر چوتھی بیٹی ہوئی تے میں تینویں بچے ہی لکھ دیاں. اج میں ساڑھے لوگ کر دے. اللہ تعالیٰ نے چوتھی بھی بیٹی عطا فرمائی. ایدہ نام میرے پیغمبر نے سیدہ فاطمہ الزہرا رضی اللہ تعالی عنہ رکھے ہے. تے میرے نبی نے زندگی بھر کدے بھی مینا نہیں ماریا، تانا نہیں دیتا، اے نہیں آکھیا میرے پتر چاہیے. کیونکہ حبیب خدا جان دے نے تیاں دا اختیار بھی اللہ دے کولے، پتران دا اختیار بھی تیاں دے وے پت دے وے اس دی رضا کچھ بھی نہ دے وے انہوں کون پچھدا. ہنجوان دے پاویں لکھاں موتی رول نے سارے اختیار میرے اللہ کو. نبی پاک صلی اللہ علیہ وسلم دی بیٹی اجے 3-4 سال دی ہوئی ہے تے آپ نے اعلان نبوت فرمایا. توجہ میری دلی دعا ہے جو کچھ میں بیان کراں تساں آباب سماعت فرماؤ. اللہ پاک میرے سمیت تساں ساریاں نو عمل دی توفیق نصیب فرمائے. سارے کہہ دو آمین. میرے محبوب پیغمبر علیہ السلام نال پیار کرنے والے امام کائنات صلی اللہ علیہ وآلہ وسلم دے نال محبت کرنے والے دیوانیاں قرآنیاں توجہ کرنا. مالک کائنات نے قرآن مجید اندر اعلان فرمایا. اللہ فرماتے نے وَقَرْنَ فِي بُيُوتِكُنَّ وَلَا تَبَرَّجْنَ تَبَرُّجَ الْجَاهِلِيَّةِ الْأُولَى وَأَقِمْنَ الصَّلَاةَ وَآتِينَ الزَّكَاةَ وَأَطِعْنَ اللَّهَ وَرَسُولَهُ إِنَّمَا يُرِيدُ اللَّهُ لِيُذْهِبَ عَنْكُمُ الرِّجْسَ أَهْلَ الْبَيْتِ وَيُطَهِّرَكُمْ تَطْهِيرًا. نبی پاک صلی اللہ علیہ وآلہ وسلم میرے پیغمبر نے مکہ مکرمہ دے اندر آپ نے جدو اعلان نبوت کی تینا پھر مکے والے میرے پیغمبر دی جان دے دشمن بن گئے. میرے نبی پاک نو ستان دے نے میرے پیغمبر نو پریشان کر دے نے. ایک دن مکے والیاں مشورہ کیتا آپ نو شیب بی طالب اندر بند کر دیتا جائے. میرے پیغمبر نو شیب بی طالب ایک کاٹی ہے کس کاٹی دی اندر بند کر دیتا گیا. تے مکے والے آدھے نے آج دے بعد محمد دے نال بائی کاٹے ایدے کل لینا میں کچھ نہیں انہوں دینا میں کچھ نہیں. ساڑھا کوئی مر جائے انہوں آنے نہیں دینا ایدہ کوئی فوت ہو جائے اسی جانا نہیں ہے. پھر او بیلا بھی آیا جدو راشن ختم ہو گیا. میرے پیغمبر بھی درختان دے پتے کھا کے زندگی دے یہاں پورے پہ کر دینے. میرے نبی دیاں تیاں بھی اے درختان دے پتے کھا کے وقت دیاں گزار دیاں نے. انجدہ بیلا بھی آ گیا اے چمڑے نو پانی اندر پگو دینا. جدو چمڑے نے نرم ہو جانا میرے نبی پاک دیاں بیٹیاں نے چوس چوس کے چمڑے نو زندگی دے ایام پورے کرنے. جدو شیب ابی طالب دے بعد صلح ہوئیے نا آپ دے چچا ابو طالب بیمار ہو گئے. بیماری بڑھ دیاں ابو طالب دنیا تو رخصت ہو گئے. جدو
ابو طالب فوت ہوئے ہیں نا میرے پیغمبر نو بڑا دکھ لگیا میرے پیغمبر تے بڑیاں پریشانیاں آئیاں ایک دکھ میرے نبی نو چچا دی جدائی دا میرے نبی پاک جدو بھی باپ دنیا تو ٹر گیا ماں دنیا تو ٹر گئی دادا دنیا تو ٹر گیا او دے بعد میرے پیغمبر ابو طالب دے گھر وچ ہی رہنے نا تے ابو طالب نے میرے نبی دی پرورش کی تھی تے جتھے بھی میرے نبی نو لوڑ پیندی نا ابو طالب نال ہی کھڑے ہویا کردے سن ایک نبی پاک نے دکھ چچا دی جدائی دا تے دوسرا دکھ چچا نے کلمہ نہیں پڑھیا اجے 3 دن گزرے نے نبی پاک دی زوجہ سیدہ خدیجہ الکبریٰ رضی اللہ تعالی عنہا دی زندگی دا آخری دن آیا کہ خدیجہ نے اپنی بیٹیاں نے بلایا نالے پیغام دیتا جانے والے جلدی جاؤ میرے سونے پیغمبر محمد نے بلا کے لیا صلی اللہ علیہ وآلہ وسلم اے جو میرے پیغمبر آئے نے نا حبیب کبریاء نے تکیا خدیجہ دیاں سیڈاں تے بیٹیاں بیٹھیاں نے تے بیٹیاں روئی جا رہیاں نے سیدہ خدیجہ فرما دیا نے نی زینب جدو ماں دنیا تو رخصت ہو جائے نا بڑی بیٹی ماں والا کردار ادا کریا کر دیئے زینب اپنیاں بہناں دا خیال کرنا زینب اپنیاں بہناں دا خیال کرنا اینج میرے مصطفیٰ آ گئے نے حبیب کبریاء فرماتے نے خدیجہ صبر کر خدیجہ صبر کر اللہ خیر کرے گا اللہ صحت عطا فرمائے گا عرض کر دیا نے سونیاں اج لگ دے جویں جدائیاں دا وقت آ گیا وے اج لگ دے جویں موت دا سنیڑا قریب ہے سونیاں میریاں بیٹیاں دا خیال کرنا آجڑی میری تھی فاطمہ نا فاطمہ نے رج کے ماں دا پیار حاصل نہیں کیتا فاطمہ نے رج کے ماں دیاں محبتاں حاصل نہیں کیتیاں سونیاں فاطمہ دا خیال کرے آجے فاطمہ دا خیال کرے آجے اینج گلاں کر دیاں میرے پیغمبر دی زوجہ سیدہ خدیجہ رضی اللہ تعالیٰ عنہ اللہ نو پیاریاں ہو گئیاں ادھر خدیجہ دی رو پرواد ہو گئی ہے نا ادھر میرے سونے پیغمبر نے سیدہ فاطمہ تزارا رضی اللہ تعالیٰ عنہ دوڑ کے آئیاں نے اینج میرے نبی نے سینے دے نال لائے حبیب کبریاء نے متھے بوسا کیتا آقا فرماتے نے فاطمہ اللہ دیاں فیصلیاں تے راضی رہنا اللہ دیاں حکمات تے راضی رہنا زندگی بھی اللہ دے اختیار اندر ہے موت بھی اللہ دے اختیار اندر ہے اے نوجوانوں توجہ کرنا اے دے بعد میرے پیغمبر جدو بھی کسی سفر تے جایا کر دے سن حبیب کبریاء نے سیدہ فاطمہ نو سینے لا کے جانا فاطمہ دے متھے بوسا کر کے جانا جدو میرے پیغمبر نے واپس آنا نا دورو آواز مارنی میرے پیغمبر نے آقا فرمایا کرتے سن میرا بیٹا کتھے گیا میرا بیٹا کتھے گیا سیدہ فاطمہ نے دوڑ کے باہر آنا حبیب کبریاء نے رحمت والے بادو پھیلا لینے نبی پاک نے فاطمہ نو سینے نال لانا تے متھے بوسا کرنا تے سونے رب دے فیصلے نینا او ویلا بھی آیا جدو میرے پیغمبر نے بیت اللہ چھوڑے آوے آپ مدینہ منورہ والے جا رہے ہیں توجہ کرنا کنہ دا تذکرہ خیر ہو رہے ہیں جنہ دے بارے اندر مالکے کے نام فرما دینے انما یرید اللہ لیذہبانکم الرجس اہل البیت ویطہرکم تطہیرا اللہ نے انہوں نے پاک کر دیتا ہے بالکل پاک صاف کر دیتا ہے انہوں دی پاکیزگی اندر کسی قسم دا شک ہو سکدا سارے بولو شک ہو سکدا ماشاءاللہ میرے برادر مکرم بلبل قرآن وادی شری بیان خطیب پاکستان حضرت مولانا عبدالعلیم یزدانی صاحب ماشاءاللہ تشریف لے آئے اے آگے نے تے جھٹ بیٹھن گے ٹھیک ہے اللہ تعالیٰ انہاں دا سفر قبول فرمائے اللہ دینی خدمات قبول فرمائے سارے کہو آمین اور کنجوسوں مولویاں واری تے آمین آکھیا کرو سارے آکھو آمین
اللہ اس میرے بھائی نو صحت ایمان والی شان والی لمبی زندگی عطا فرمائے. ایک اور دعا بھی کرے آجے اللہ نو مکے لے جائے, اللہ مدینے لے جائے. ایک اور دعا بھی کر لو اللہ ہاتھ سے دین دی حسد تو محفوظ رکھے, شریران دے شر تو محفوظ رکھے, جادوگراں دے جادواں تو محفوظ رکھے. کہہ دیو آمین. جنہ آمین آکھی اللہ انہاں ساریاں نو بھی محفوظ رکھے. میرے محبوب پیغمبر علیہ السلام نال پیار کرنے والے امام کائنات صلی اللہ علیہ وآلہ وسلم دے نال محبت کرنے والے دیوانے پروانے توجہ کرنا. نبی پاک صلی اللہ علیہ وسلم نے مدینہ منورہ دے اندر سیدہ فاطمہ الزہرا رضی اللہ تعالیٰ عنہ نے مکہ مکرمہ دے اندر وقت گزر دیا ایک دن ایسا بھی آیا میرے پیغمبر مسجد نبی اندر تشریف فرمانے. نبی پاک پریشان نظر آ رہے نے. حضرت زید بن حارثہ رضی اللہ تعالیٰ عنہ آئے نے, عرض کر دینے سونیا کیویں پریشان نظر آ رہے جے. آقا فرما دینے زید مینوں میری بیٹی فاطمہ یاد آ رہی ہے, میں مدینے آ گیا ماں. فاطمہ مکہ مکرمہ دے اندر تے فاطمہ دی ماں خدیجہ اللہ نو پیاری ہو گئی ہے. ماں کول ہوئے تے پریشانیاں کوئی نہیں. اے پیارے زید بن حارثہ جاؤ نا سیدہ فاطمہ نو لے کے آؤ. ایک اور نبی دا یار نال چلے اے چل دیاں قافلہ مکہ مکرمہ دے اندر پہنچے آوے. سیدہ فاطمہ دیاں نظراں پئیاں عرض کر دیاں نے ویر زید بلا دس تے سی میرے بابا دا کی حال ہے, میرے ابا جان دی طبیعت کیسی ہے. اللہ دا بڑا فضل تے بڑا کرم ہے. ویر زید بلا دس تے سی نا میرے بابا نے میرے واسطے کوئی پیغام تے نہیں دیتا. عرض کر دینے نہیں فاطمہ اسی تینوں لین واسطے آیا. نبی پاک تیرے واسطے اداس نے. اے قافلہ چل پیا مکہ مکرمہ دے اندر. انہاں دے اندر سیدہ سودا بھی نے, انہاں دے اندر سیدہ ام ایمن بھی نے, انہاں دے اندر سیدنا صدیق اکبر دا کرانا بھی. اے قافلہ مدینے والے چل پے آوے. ادھر میرے پیغمبر انتظار کر دینے روزانہ عصر دی نماز دے بعد حبیب کبریا مکے والے راستے تے کھڑے ہو جایا کر دے. کدو میری بیٹی پہنچے گی, کدو فاطمہ مدینے آئے گی. حبیب کبریا انتظار کر دینے. او ویلا بھی آیا جدو قافلہ مدینے دے قریب پہنچے ہیں نا اے جے میرے نبی پاک نظراں مار رہے نے. سیدہ فاطمہ دیاں نظراں پہ گئیاں. اے قافلے دے وچوں دوڑ پئیاں میرے پیغمبر دے ول. حبیب کبریا نو نظر آیا میری فاطمہ آ رہی ہے. سوڑے پیغمبر فاطمہ پل دوڑ پہ. جدو سیدہ فاطمہ قریب آئیاں اے جے میرے نبی نے رحمت والے بادو پھیلا لے. فاطمہ نے چک کے اپنے سینے دے نال لگایا. سوڑے نبی پاک صلی اللہ علیہ وآلہ وسلم نے تے سیدہ فاطمہ کر دیا نے بابا مدینے والے کیویں سلوک کیتا. نبی پاک صلی اللہ علیہ وسلم آقا فرماتے نے فاطمہ مکے والے ستایا کر دے سن, مدینے والے محبت کر دے نے, مکے والے تکذیب کر دے سن, مدینے والے تصدیق کر دے نے, مکے والے انکار کر دے سن, مدینے والے کلمہ پڑھ دے نے, مکے والے پتھر مار دے سن, مدینے والے پھل سٹ دے نے. مکے والے آنے جان کڈن واسطے بڑیاں کوششاں کیتیاں. مکے والے میری جان لین لئی تیار سن, مدینے والے مینوں جان دین لئی تیار نے. کیا بات ہے مدینے والے دی. میرے نبی پاک دنیا تو رخصت ہونے لگے تھے. آپ فرماندے نے اے میرے اصحاب میں تانوں ایڈوانس سفارش کر کے جا رہے ہاں, انصاریاں کولوں کوئی غلطی ہو بھی جائے تے انہاں نوں معاف کر دیا جائے. دنیا بڑھتی جائے گی, انصار کٹ دے جان گے. آپ نے فرمایا میں سارے دے احسان دا بدلہ دے کے جا رہے ہیں. دو ہستیاں ایسیاں نے, ایک حضرت صدیق اکبر جنہ دا قرض باقی ہے, ایک انصار جنہ دا قرض باقی ہے. قیامت والے دن اللہ ادا کرے گا. اللہ تعالیٰ تو انہوں بھی ترتیب وخا دے. اینی آمین تو فیصلہ بات نہیں لگنا اچھیا ہو آمین. اور اللہ تعالیٰ تو انہوں سارے انہوں لے جائے, کئی انہوں اللہ اتھے ہی رکھ لے. تو اڑے منڈے پنڈ کسی بندے نے پولیس لے جائے
تے او پھر ایس ایچ او صاحب نو بندہ پھر نمبردار جاندہ ہے نا چیئرمین جاندہ تھا نا تو انہوں پتہ نہیں میرا بندہ ہے بغیر اجازت لے انہوں چھڑ دیو یہ میرے پنڈ دے میرے علاقے دے انہوں رہا کرو جڑا مدینے فوت ہو گیا قیامت والا دن ہوئے گا فرشتے پھڑن کے حبیب خدا فرمان کے انہوں چھڑ دیو یہ میرے شہر دے انہوں چھڑ دیو یہ میرے سانو بیت اللہ چ غلامی مالکا مدینے دا دیدار کرو مالکا اچھی کہہ دیو سانو بیت اللہ چ غلامی مالکا مدینے دا دیدار کرو مالکا جتھے ساری دنیا نو چین ملدا دکھڑا سنا مجا کے اوتھے دلی دا بار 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 موقع لے آوی مالکا مدینے دا دیدار کراوی مالکا سامنو بیت اللہ چ غلامی مالکا مدینے دا دیدار کراوی مالکا روز وچ آقا دی دو یار لیٹنے ابو بکر عمر جرار لیٹنے سات سانو اونا دا عطاوی مالکا مدینے دا دیدار کراوی مالکا دولتان دے نال اوتھے کوئی نہیں جامدہ اوہ جاو جنو اللہ بلامدہ عثمانی تے اے موقع پھر لے آویں مالکا خلیل تے اے موقع پھر لے آویں مالکا یزدانی تے اے موقع پھر لے آویں مالکا مدینے دا دیدار کراویں مالکا سانو بیت اللہ چ غلامی مالکا مدینے دا دیدار کراویں مالکا اللہ تو انو سارے انو حاضری نصیب فرما میرے محبوب پیغمبر علیہ السلام نال پیار کرنے والے امام کائنات صلی اللہ علیہ وآلہ وسلم دے نال محبت کرنے والے دیوانے پرانے توجہ کرنا وقت گزر دیاں او ویلا بھی آیا جدو سیدہ فاطمہ زہرا رضی اللہ تعالیٰ عنہ مدینہ منورہ دے اندر نے ادھر فاطمہ جوان نے حضرت صدیق اکبر فاروق اعظم آ گئے عرض کرتے نے سونیا کیوں نہ ہوئے کہ سیدہ فاطمہ تے حضرت علی دا آپس اندر رشتہ کروا دیتا جائے میرے پیغمبر فرماتے نے میرے یارو اور جناب علی نو پوچھیا جے کہ کوئی نہ سونیا علی نو تے کوئی نہیں پوچھیا آقا فرماتے نے جاؤ نا علی نو بھیجو حضرت صدیق اکبر فاروق اعظم گئے نے حضرت علی المرتضی شیر خدا حیدر کرار میں ملاقات ہوئی ہے عرض کرتے نہیں علی جی جاؤ نبی پاک دے کولو سیدہ فاطمہ دا رشتہ مانگ لو حضرت علی دیاں اکھاں میں جان سو آ گئے حضرت علی المرتضی فرما دینے یار اج دیاں گلاں تے باپ کریا کر دینا آج میرا بابا زندہ ہوندہ میرے ابا جان رشتہ مانگ دے حبیب خدا کدے بھی انکار نہ کر دے میں کیویں نبی پاک نو کمان میں کیویں نبی پاک نو آکھاں گا سونے فاطمہ دا رشتہ بلنال کر دے ونا حضرت صدیق فرما دینے علی غام نہ کر علی پریشان نہ ہو گل اسی شروع کر کے آ گیا حضرت علی المرتضی شیر خدا حیدر کرار آئے نے اج میرے نبی پاک دے سامنے بیٹھ گئے نے علی بولنا چاہتے نے پر بول نہیں رہے کچھ کہنا چاہتے نے پر ہمت نہیں پہ رہی حضرت علی شرما رہے نے میرے علی تے بڑیاں شرما والا علی ہے میرا علی تے بڑیاں غیرتاں والا علی ہے میرا علی تے بڑے حیاماں والا علی ہے حبیب کبریا نے تھوڑی دیر انتظار کیتا علی بولے گا حضرت علی شرما رہے نے تے سونے نبی پاک سمجھ گئے میرے پیغمبر فرما دینے علی فاطمہ دے رشتے باتے آئے جی جی یا رسول اللہ فاطمہ دے رشتے باتے آیا آقا فرما دینے علی بیٹھ جاؤ
میں اپنی بیٹی فاطمہ کو بھی پوچھ لوا سونے نبی پاک نے دسیا دنیا والے دھی دا رشتہ کرنا تے دھی نو پوچھ لیا کرو پتر دا رشتہ کرنا تے پتر نو پوچھ لیا کرو اے جنا کھیا کرو اسی جتھے کر دیتا دھی نے کیڑا انکار کرنا ہے اگر اے جدی گل ہے نا تے میرے نبی نام ہی پوچھ دے تے فاطمہ نے کیڑا انکار کرنا سی لیکن میرے پیغمبر دی زندگی آپ دی امت واسطے اسوہ خاصانہ وے حبیب کبریا اندر گئے نے آقا فرماتے نے نی بیٹی فاطمہ سیدہ فاطمہ باغیر آئیاں اج میرے نبی پاک نے سار تے ہاتھ رکھے حبیب خدا دیاں کھینچاں چھوا گئے عرض کر دیاں نے بابا خیر تے ہے نا کیوں رو رہے جے آقا فرماتے نے فاطمہ جیڑی گل میں محمد پوچھن لگا وا اے جدیاں گلاں ماواں تیاں کولوں پوچھیا کر دیاں نے رونا اس وجہ تو آیا ہے اج ختیجہ کوئی نہیں ختیجہ موجود دیاں میں ختیجہ نو اشارہ کر دینا ختیجہ آپ ہی تیرے کولوں پوچھ لی دیاں نہیں میری بیٹی فاطمہ میں تیرا رشتہ اپنے خاندان دے بہترین جواب حضرت علی المرتضی شیر خدا حیدر قرار نال کر لگا وا فاطمہ دس تیرا کی جواب ہے سیدہ فاطمہ شرمائیاں سیدہ فاطمہ مسکرائیاں اٹھ کے کمرے اندر چلیاں گئیاں تے میرے پیغمبر سمجھ گئے میری فاطمہ بڑے حیا والی میری فاطمہ بڑیاں شرما والی میری فاطمہ بڑیاں غیرتاں والی نبی پاک آئے نے حبیب کبریا فرما دنی علی فلاں دن برات لے کے آ جانا پھر او دن بھی آیا جدو حضرت علی المرتضی شیر خدا حیدر قرار دلہا بن کے آئے نا جان دیو علی کون نے میں تے انج کہاں کرنا وا بچیاں دے اندروں جڑا سب تو پہلا میرے نبی دا کلمہ پڑھے انہوں علی حیدر قرار دینے جڑا میرے نبی دے بستر تے لیٹے انہوں علی حیدر قرار دینے جڑا کملی والی دی کملی لے کے لیٹے انہوں علی حیدر قرار دینے جڑے مکے والیاں دیاں مانتا واپس کرے انہوں علی حیدر قرار دینے جڑا مدینے دا راہی بن جائے انہوں علی حیدر قرار دینے جڑا مسجد نبی تعمیر کروائے انہوں علی حیدر قرار دینے جنہوں میرا نبی ویر آکھے انہوں علی حیدر قرار دینے جدے بارے میرے پیغمبر فرما کال میں پرچم انہوں دے آگا جدے تے اللہ ویران دی جدے تے میں محمد ویران دی انہوں علی حیدر قرار دینے جڑا مرحب دا سر قلم کرے امر دا سر قلم کرے انہوں علی حیدر قرار دینے جڑا خیبر دا قلعہ اکھاڑ دے وے انہوں علی حیدر قرار دینے جڑا خندق دے موقع تے میدان اندر آئے انہوں علی حیدر قرار دینے جڑا مار کے بدر اندر سب تو پہلا نکلے انہوں علی حیدر قرار دینے جڑا میدان عہد دے اندر جدو اسلام دا پرچم گر رہا ہوئے جڑا اسلام دے پرچم نو تھام لوے انہوں علی حیدر قرار دینے جڑا سیدہ فاطمہ دا دلہا کہلائے انہوں علی حیدر قرار دینے جدے کار اندر حسن پیدا ہوئے انہوں علی حیدر قرار دینے جڑا حسین دا بابا کہلائے انہوں علی حیدر قرار دینے جدیاں کھان دی ٹھنڈک زینب بن جائے انہوں علی حیدر قرار دینے میرے پیغمبر غزوہ تبوک والے جان جنہوں مدینے چھاڑ کے جان انہوں علی حیدر قرار دینے جدے بارے میرے نبی فرمان میں تینوں اینجی چھاڑ کے جا رہے آواں جمیں حضرت موسیٰ اپنی قوم اندر ہارون نو چھوڑ کے گئے سان انہوں علی حیدر قرار دینے جڑا پکیاں قبراں گرا کے کچیاں قبراں اٹھ دی کوہان دی طرح بنائے انہوں علی حیدر قرار دینے جان دے علی کون نے جڑا عورت دے کولو لیٹر لے کے واپس آئے انہوں علی حیدر قرار دینے جڑا بیت اللہ دے بت گرائے انہوں علی حیدر قرار دینے جڑا شرک والے درخت بھی پٹ دے وے انہوں علی حیدر قرار دینے جدو میرے نبی بیمار ہو جان جڑا میرے مصطفیٰ دی تیمارداری کرے انہوں علی حیدر قرار دینے جدے کندے تے ہاتھ رکھ کے میرے نبی حجرے عائشہ صدیقہ وچ جان انہوں علی حیدر قرار دینے جڑا میرے نبی دے قدم دبائے انہوں علی حیدر قرار دینے میرے نبی نو تیز بخار ہو جائے جڑا 7 کمیاں دا پانی لے کے آئے انہوں علی حیدر قرار دینے حضرت صدیق
امام ہوئے جدے موڈے تے ہاتھ رکھ کے میرے نبی مسجد نبی بے جان انہاں نو علی حیدر قرار دینے جنوں میرے نبی ابو بکر دا مقتدی بنا انہاں نو علی حیدر قرار دینے میرے پیغمبر دنیا تو رخصت ہو جاویں میرے پیغمبر دنیا تو رخصت ہوئے جڑا میرے نبی بات لاحد نکالے انہوں علی حیدر قرارہ دینے جڑا نبی باغ نو غسل دلائے انہوں علی حیدر قرارہ دینے جڑا میرے نبی نو کفن دینائے انہوں علی حیدر قرارہ دینے جڑا میرے نبی نو لاحد اندر اتارے انہوں علی حیدر قرارہ دینے میرے پیغمبر دے با جڑا ابو بکر صدیق دے ہاتھ دے بیعت کرے نا انہوں علی حیدر قرارہ دینے جڑا حضرت عمر دے دار اندر چیف جسٹس بن جائے انہوں علی حیدر قرارہ دینے جڑا حضرت عثمان دے دور اندر حضرت عثمان دے دور اندر مشیر خاص ہوئے انہوں علی حیدر قرارہ دینے جڑا عثمان دے بعد امیر المومنین کہلائے انہوں علی حیدر قرارہ دینے اجے بھی کوئی آکھے من دے نہیں انہوں تونی دیو ہن غور کوئی حل ہے کیوں شاید تھوڑا تجربہ بھی بہت ہے انہوں نے پھر تونی دیتی جا سکتی اور کوئی حل ہے اور اسی آنے جڑا علی نو نہیں مندہ وہ میرے نبی نو ہی نہیں مندہ یہ صرف اسی نہیں کہہ رہے اے محمد رسول اللہ دی حدیث مبارک ہے صلی اللہ بولو بولو صلی اللہ حیدر قرار سونا آقا دا یار سونا حیدر قرار سونا آقا دا یار سونا ہر جنگ دشا سوارے ہر جنگ دشا سوارے شیر جرار سونا حیدر قرار سونا آقا دا یار سونا آقا دے گھر دے اندر بچپن جیڑا گزارے سونے نبی دے سارے سمجھے جیڑا اشارے سونے نبی دے سارے سمجھے جیڑا اشارے بستر نبی دے لیتے لیتے بستر نبی دے لیتے حیدر قرار سونا ہر جنگ دشا سوارے شیر جرار سونا مرحب دے ٹکڑے کر کے خیبر دے وچ وکھائے کیتا سر قلم عمر دا صحابہ نے نار لائے اچھی کو سبحان اللہ مرحب دے ٹکڑے کر کے خیبر دے وچ وکھائے کیتا سر قلم عمر دا صحابہ نے نار لائے منصوب کافران دے منصوب کافران دے کردہ بیکار سونا ہر جنگ دشا سوارے شیر جرار سونا دلہن ہوئے جے فاطمہ دلہا علی سجیدہ دلہن ہوئے جے فاطمہ دلہا علی سجیدہ جنگ دے میدانی اندر شیران دے وانگو گجیدہ جنگ دے میدانی اندر شیران دے وانگو گجیدہ حسنین داغ بابا حسنین داغ بابا جنتی نواب سونا ہر جنگ دشا سوارے شیر جرار سون اور ساڑھا کی دا جیڑا علی دا بیلی بیلی جیڑا علی دا بیلی بیلی جیڑا علی دا بیلی بیلی سونے نبی
نبی دا جیڑا علی دا بیلی سونے نبی دا دشمن جیڑا علی دا دشمن میرے نبی دا دشمن جیڑا علی دا دشمن میرے نبی دا صدیق عمر غنی دا صدیق عمر غنی دا جیڑا پیار سونا ہر جنگ دا شاہ سوارے شیر جرار سونا حیدر قرار سونا آقا دا یار سونا حضرت علی بولو رضی اللہ میرے محبوب پیغمبر علیہ السلام نال بیعت کرنے والے امام کائنات صلی اللہ علیہ وآلہ وسلم دے نال محبت کرنے والے دیوانیاں پروانیاں توجہ کرنا حضرت علی المرتضی شیر خدا حیدر قرار دلہا بن کے آئے نے تے میرے نبی پاک نے حضرت علی نو جی آیا نو آکھیا ویلکم کیتا سینے نہ لایا تے نبی پاک نے حضرت علی رضی اللہ تعالی عنہ نو دودھ پیش فرمایا ایتھے میں کہ بات عرض کرنا چاہنا ہوں اگر کسی دلہے نو مرد دودھ پلائے تو سنت بن دیئے جویں نبی پاک حضرت جناب ابو بکر صدیق دے کر دلہا بن کے گئے سننا حضرت صدیق نے میرے نبی پاک نے دودھ پیش فرمایا تے جدو جناب علی دلہا بن کے آئے میرے نبی پاک نے علی نو دودھ پیش فرمایا پتہ چل گیا جے مرد دلہے نو دودھ پلائے تو سنت ہے عورتاں دودھ پلاون تے رسم بن جائے گی سنت نہیں بنے گی لہذا رسمہ چھڑنیاں نے سنت عمل کرنے نبی پاک صلی اللہ علیہ وسلم نے کار پیغام دیتا آقا فرما دے رہے میری بیٹی فاطمہ نو تیار کیتا جائے جدو سیدہ فاطمہ نو دلہن والا جوڑا پہنایا گیا فاطمہ دیا ماما دے وچوں کسے ماں نے آکھیا نہیں فاطمہ آج اسی تینوں دلہن والا جوڑا پہنایا وے کاش آج تیری ماں خدیجہ موجود ہوندی اے نوجوانوں پتہ ہے نا شادی دا موقع ہوئے تے ویڑے اندر ماں نہ ہوئے شادی دا موقع ہوئے تے امی دا چیتا نظر نہ آئے تے پھر ماں دیاں محبتاں تے یاداں دیاں نے نا سیدہ فاطمہ دیاں کھاں برس گئیاں حبیب خدا آئے نے آقا فرماتے نے فاطمہ آج تے خوشی والا دن نے نا آج تے شادی والا دن نے فاطمہ تیری آنکھیں جان سکے ہوا گئے عرض کر دیاں نے بابا ماں خدیجہ دی یاد آ رہی ہے امی جان دیاں محبتاں یاد آ رہی ہیں آج میری والدہ محترمہ موجود دیاں تے خدیجہ کڑیاں راضی ہوندیاں تے جدو ماں زندہ ہوئے تے تھی اگلے کر جان لگے نا تے ماما سمجھا دے دیاں نے بیٹی ایسے کارتے سدی رہی دی سے 12 بجے تک اوٹھے دنوں ٹیم نہ لٹھنا پہنا ہے ایسے کار بیڑے دی صفائی نامی کریں تے گزارا چل جاندہ ہے اوٹھے بیڑے دیاں صفائیاں کرنیاں پہنیاں نہیں ایتھے کھانا نامی بنا میں تے گزارا ہو جاندہ ہے اگلے کار ٹیم نہ ناشتہ بھی بنانا پہنے نیتی ایتھے نخرے چل دے نہیں اگلے کر تیرے نخرے نہیں ہو چلے ماما تیاں نو سمجھا لے دیاں نے بیٹا اپنے خامندی تابع دار روی اپنے خامندی فرما بردار روی زمانہ رس جائے پر تیرا خامد نہ رسے کیونکہ حبیب خدا فرما دے رہے جدے تے خامد نہ رہا او دے تے رب نہ رہا جدے تے خامد راضی او دے تے سونا رب راضی تے جدو ماں ہوئی نا تے سمجھائے کیڑا سیدہ فاطمہ روح لگ گئیاں تے میرے نبی پاک نے سینے نہ لایا آقا فرماتے نے فاطمہ ایتے سونے رب دے فیصلے نے ایتے سونے رب دیاں مرضیاں نے فاطمہ علی دے گھر جا رہی ہے دن سوکھے گزرتے پھر بھی اتھی زندگی گزاری دن اوکھے گزرتے پھر بھی اتھی زندگی گزاری کھانا مل جائے تے پھر بھی علی دے گھر روی کھانا نہ ملے تے پھر بھی علی دے گھر روی ایتھے تے سبق پڑھان دینے کہ جناب نہ اگلے کر تھوڑی جی پریشانی ہوئے فوراً واپس آ جانا سانوں کال کر دینا ساڑھے گھر کیڑے دانے موک گئے ساڑھے گھر کوئی دانے موک گئے اسی کوئی غریب ہاں اسی کوئی طرح منگرو لایا ہے جدو تھوڑی جی پریشانی بنے سانوں تو حکم کرنا ہے تیرے پرا سرتے نے تے ماما کئی ماما تیاں دے کار اجاڑ دینی جی منٹ دی گل ہوندی نا پیچھے منٹ دی سروس ایمیں دے کار زیادہ دیر نہیں واسطے
منٹ منٹ دی گل ماں نو دسنی ہونے انج ہو گیا انج ہو گیا انج ہو گیا پھر اخباراں چھپدیاں نے پر کار نہیں وسدے عدالت جاندیاں نے پر کار نہیں وسدے پنچایتاں ہوندیاں نے پر کار انہوں آکھنا آ جا واپس آ یہ دے کہ نرمی نہ گل نہ کریں یہ گل پہ جائیں جدو یہ بولے تاکہ وہ تیرے تو ڈرے وہ ڈر کے روے فاطمہ ناراض ہو کے آئیاں میرے نبی پاک نے صلح کروائی تے فرمایا فاطمہ جی ہون تو ناراض ہو کے آئی تے اسے ناراضگی تینوں موت آ گئی محمد نے تیرا جنازہ بھی نہیں پڑھا ایتھے بابا کے سفید سر دے وال ہو گئے اس نبی دا کلمہ پڑھے ہے جنہیں آکھے اگر تیاں جدا کرن والیاں نہ ہوندیاں محمد فاطمہ نو کدے بھی جدا نہ کردا تے جے نبی پاک صلی اللہ علیہ وسلم دا جوائی ناراض ہو جائے میرے نبی یہ نہیں آدھے فاطمہ چل کر چلیے میرے نبی پاک علی دی تلاش اندر نکل دیں اے سبق ہے رسول اللہ دا صلی اللہ بولو بولو صلی اللہ میرے محبوب پیغمبر علیہ السلام نال پیار کرنے والے امام کائنات صلی اللہ علیہ وآلہ وسلم دینار محبت کرنے والے دیوانیاں پروانیاں توجہ کرنا سیدہ فاطمہ زہرا رضی اللہ تعالی عنہا نو میرے نبی پاک نے نال لے آئے حبیب کبریا آگئے حضرت علی دے کو آقا فرماتے نے قوم یا علی حضرت علی رضی اللہ تعالی عنہ کھڑے ہو گئے میرے پیغمبر نے فاطمہ دا ہاتھ حضرت علی دے ہاتھ دے اندر دیتا تے نبی پاک نے دعا فرمائی اللہ اس جوڑے دے اندر برکت فرمانا دوسری دعا اللہ اس جوڑے نو شیطان دے شر تو محفوظ رکھنا تیسری دعا اللہ جڑی اولاد پیدا ہوئے اس اولاد نو میں شیطان دے شر تو محفوظ رکھنا تے میرے نبی پاک نے دعاواں دے نال رخصت کیتا ہے نہ ہی میرے نبی نے سوال کیتا ہے علی فاطمہ نو لین آئے تے کنا سونا لے کے آئے کنی چاندی لے کے آئے کنے جناب نہ کنا دے چمکے کنے وزن دے لے کے آئے متھے دا ٹکا کنے وزن دا لے کے آئے ہتھاں دے کڑے کنے وزن دے لے کے آئے کنے کپڑے کنے جوڑے لے کے آئے میرے نبی نے بھی انج دا سوال نہیں کیتا تے علی نے بھی نہیں آکھیا سونیا فاطمہ دی شادی جو کیتی جے تے کنا جہیز دے ہو گئے کنا مال دے ہو گئے کنا گھر بنا کے دے ہو گئے علی نے بھی کوئی انج دی گل نہیں کیتی کیونکہ اسلام انہوں پسند نہیں کردا فاطمہ رخصت ہو گئی اگلے کار اندر وقت گزر دیاں اگلا سال آیا اللہ نے فاطمہ دے بطن وچوں بیٹا تا فرمایا اے دا نام میرے پیغمبر نے حضرت حسن رکھیا اگلا سال آیا اللہ نے پھر بیٹا تا فرمایا اے دا نام میرے پیغمبر نے حضرت حسین رکھیا اگلا سال آیا اللہ نے پھر بیٹا تا فرمایا اے دا نام میرے پیغمبر نے حضرت محسن رضی اللہ تعالیٰ نو رکھیا محسن بچپن اندر ہی اللہ نو پیارے ہو گئے پھر اللہ نے فاطمہ دے بطن وچوں دو بیٹیاں تا فرمائیاں ایک بیٹی دا نام سیدہ زینب ایک بیٹی دا نام سیدہ ام کلثوم پھر نبی پاک کنا پیار کر دے سن حسن دا نام نبی پاک صلی اللہ علیہ وسلم نے حسن دا نام بھی میرے نبی نے رکھیا حسین دا نام بھی میرے نبی نے رکھیا حسن دے کان وچ اذان بھی میرے نبی نے آکھی حسین دے کان وچ اذان بھی میرے نبی نے آکھی حسن نو گڑتی بھی میرے نبی نے دیتی حسین نو گڑتی بھی میرے نبی نے دیتی حسن دا کیکا بھی میرے نبی نے کیتا حسین دا کیکا بھی میرے نبی نے کیتا حضرت جابر بن عبداللہ رضی اللہ تعالیٰ نو بیان کر دینے ایک دن میں نبی پاک نو ملن گیا ماں پتا چلیا سونے پیغمبر فاطمہ دے کار گئے نے جدو میں گیا ماں اج نظرہ ماریاں حبیب خدا کمرے دے اندر نے اج میرے نبی نے ہاتھ بھی تھلے لائے نے اپنے گوڑے بھی تھلے لائے نے حسن تے حسین میرے نبی پاک دی کانڈ تے سوا اے زلفاں نو پکڑے ہے یہ زلفاں سجے کھچ دے میرے نبی سجے چال پہنے یہ زلفاں کھبے کھچ دے میرے نبی کھبے چال پہنے حضرت جابر آندے نے سبحان اللہ حسنین کریم احمدی سواری کڈی آلہ گئے تے میرے نبی پاک فوراً بولے آقا فرماتے نے جابر سواری آلہ وے اے نہیں وے خدا اس سواری تے سوار کڈے آلہ نے اس سواری تے سوار کی ڈیالہ نے پھر میں گل انج کر کے مقامہ ویکھے جاگی اندر بڑے بال سونے ویکھے جاگی اندر بڑے بال سونے نہیں کوئی بال فاطمہ دے بال ورگا او جی کو سبحان اللہ
ویکھے جاگی اندر بڑے بال سونے نہیں کوئی بال فاطمہ دے بال ورگا اسواری بنن جی دی نبی پاک میرے اسواری بنن جی دی نبی پاک میرے نہیں کوئی لال علی دے لال ورگا کاری سونے تو سونا قرآن پڑھ دے انداز ملدا نے حسین دے انداز ورگا 72 کٹ گئے شکوا نہ کرے حسین صبر کوئی نہیں حسین دے نال ورگا ہو کے شہید تے رتبہ بلند پایا ہوئے غازی کوئی نہیں حسین دی مثال ورگا ہو کے شہید تے رتبہ بلند پایا غازی کوئی نہیں حسین دی مثال ورگا حسین وہ جوان گئے جو قاری قرآن گئے صحابی رسول ہے نبی کا خاندان گئے ہے دشمن نبی جسے حسین سے اناد ہے دشمن نبی جسے حسین سے اناد ہے حسین زندہ باد ہے حسین زندہ حسین زندہ باد گئے حسین نور عین گئے حسین نور عین گئے حسین دل کا چین گئے حسین نور عین گئے حسین دل کا چین گئے حسین پر میں کیا لکھوں حسین بس حسین گئے حسین نور عین گئے حسین دل کا چین گئے حسین پر میں کیا لکھوں حسین بس حسین ہے حسینی ہو حسینی ہو حسینی ہو حسینیت سے دل میرا آباد ہے حسین زندہ باد ہے حسین زندہ اللہ تعالیٰ آل اطہار نال محبت کرنے والا بنائے اللہ تعالیٰ بھائی خلیل صاحب انہاں دے والدین دے درجات بلند فرمائے جنت اندر اعلیٰ مقام نصیب فرمائے ان ٹائم کافی ہو گیا ہے میرے بھائی جان تشریف لے آئے نے لوک جان دے ویکھ کے صورت تیری تے چند تارے لوک جان دے اچھی کہہ دیو لوک جان دے ویکھ کے صورت تیری تے چند تارے لوک جان دے روایت کریں دا کہ جابر سہارا میں ایک رات ڈیٹھا محمد پیارا چنو 14 سی تے کوئی ستارہ میں دوانو ویکھاں دوبارہ خدا دی قسم چند مدھم دی سی آیا محمد دا چہرہ سونا نظری آیا لوک جان دے ویکھ کے صورت تیری تے چند تارے لوک جان دے محمد دے چاچے تے بابے تے تائے محمد جا 7 دن دے ہوئے تے آئے کٹھے ہو کے دعوت تے بیندے نے سارے محمد دے دادا نو کہندے نے سارے جو عبداللہ دیبم نشانی کے آیا ہے کی نام لڑکے دا رکھیا رکھایا یہ دادا نے سنیا تے اگو سنایا میں ہے اس دا نام محمد رکھایا محمد دا سنیا تے پہ گئے ککارے محمد دے دادا نو کہندے نے سارے عبدالعزا رکھدا یا عبدالمناتی پھر بھی تا ہوندی کوئی گل باتی اے ساڑھے تے نزدیکی اوکھا جی آگے ایک ہی نام محمد انوکھا جی آگے اے دادا نے سنیا تے اندر صدائے محمد اٹھا کے گودی لے آئے لگے کہن سب نو لے اکھاں تے چکو میرے سونے بیٹے دا مکھڑا تے تکو جنوں تک کے نہیں رجدیاں اکھاں جنوں تک کے نہیں رجدیاں اکھاں محمد نہ رکھاں تے کی نام رکھاں لوک جان دے ویکھ کے صورت تیری تے چند تارے لوک جان دے